اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من ذا الذي يشفع عنده إلا بإذنه اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے جبریل امین سدرات گئے محبوب خدا دے کول گئے جبریل امین سدرات گئے محبوب خدا دے کول گئے معراج دی رات نے دسیا اے انسان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے سخن دے موتیاں چوں ونڈایا کئی ہزاراں نے شاعر سارے ایک پاسے حسان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے ہر ایک جان نے ایک دن جانا ہے جدوں موت نے آن بلانا ہے جیڑی نکل جائے کملی والے دے قدماں چ اس جان دا رتبہ وکھرائے اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرائے جویں نبیاں ساریاں چوں نبی سلطان دا رتبہ وکھرائے ہر قسم دی حمد و ثنا
اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ آقائے دو جہاں سرور کون و مکان سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدا شمس الضحیٰ خیر الورا بدر الدجا رحمت للعالمین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے سامعین و حضرات، سیرت امام الانبیاء سالانہ کانفرنس دے اندر آنے والے میرے معزز محترم مہمانوں، بزرگوں، دوستوں، قابل قدر پردانشیں اسلامی اور روحانی ماں اور بہنوں، اللہ رب رحمان دا بڑا ہی احسان ہے جس مالک نے اپنے فضل و کرم دے نال دوبارہ پھر اس پنڈال دے اندر محترم جناب محمد یعقوب پٹی صاحب، اونا دے فرزند رجمت بھائی محمد اسحاق پٹی صاحب، دیگر پٹی برادران اونا دی محنت کوشش کاوش دے نال اللہ پاک نے اس چمن نو دوبارہ بہار عطا فرمائی ہے۔ دعا فرماؤ اللہ ایتھے قرآن و حدیث دیاں بہاراں لگ دیاں رہن، علماء آندے رہن، قرآن حدیث سناندے رہن، اور اللہ اس پٹی کلونی نو دن دگنی رات چگنی خیر و برکت اور ترقی عطا فرمائے۔ کہہ دیو آمین۔ بھائیو، بزرگو، دوستو، ماشاءاللہ میری جماعت عظیم مبلغ محترم جناب قاری محمد خالد مجاہد صاحب تشریف لے آئے نے۔ انشاءاللہ علماء کرام آندے رہن گے، اپنے اپنے ٹائم تے قرآن و حدیث دیاں بہاراں لگاندے رہن گے۔ میں مختصر وقت دے اندر جس بات نو تسا احباب دے گوشے خدمت گوش گزار کرنا چاہنا، وہ ہے میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان و عظمت اور آپ دی نبوت، ختم نبوت دا ایک پہلو، سفارش مصطفیٰ، سفارش رسول، کائنات دی اندر بڑے بڑے پیر، بڑے بڑے مرید اس بات دا دعویٰ کر رہے نے کہ میں اپنے پیر نو اس واسطے پھڑیا ہے، میں ایدی بیعت اس واسطے کیتی ہے قیامت والے دن یہ میری سفارش کرے گا۔ پیر اپنے آپ نو لوگاں دے سامنے پیش کر رہے نے، جھوٹے دعوے کر رہے نے کہ لوگو آؤ ساڑے سنگ رل جاؤ، اسی تو انو دنیا تے بھی آخرت نو بھی بچا لوانگے۔ رب ارض و سما دی قسمیں یہ ساریاں باتاں جھوٹیاں نے، سارے دعوے جھوٹے نے۔ سچا دعویٰ صرف اور صرف میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا دعویٰ جیڑا آپ علیہ السلام نو اللہ احکم الحاکمین نے شرف عطا فرمایا ہے۔
اللہ احکم الحاکمین نے آپ علیہ السلام نو کائنات دے اندر بھی امام الانبیاء بنایا، امام کائنات بنایا، آپ علیہ السلام نو پوری کائنات تو افضل بنایا، اعلیٰ بنایا، بلند و بالا بنایا۔ اللہ فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ فرمایا لوگو میں اپنے محبوب علیہ السلام نو، امام کائنات علیہ السلام نو پوری کائنات دے واسطے بشیر بنایا، نذیر بنایا۔ دوسرا مقام اللہ فرماتے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ کہہ دیو سبحان اللہ۔ شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ پوری کائنات دے واسطے اللہ احکم الحاکمین نے میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام نو مبشر بنایا، نذیر بنایا، داعیا الی اللہ بنایا ہے۔ اللہ احکم الحاکمین نے کائنات دے واسطے آقا علیہ السلام نو ایک سورج دی حیثیت دے نال، ایک چاند دی حیثیت دے نال کائنات اندر نبوت عطا فرما کے مبعوث فرمایا ہے۔ وہ لوگوں جیڑے لوگ، جیڑا بندہ، جیڑا فرد و بشر میرے آقا علیہ السلام دے سنگ رل جائے گا، جیڑا میرے آقا دا کلمہ پڑھ کے آقا علیہ السلام دے سنگ رل جائے گا، جیڑا میرے پیغمبر دی اطاعت کرے گا، آقا دی فرما برداری کرے گا، اس بندے نو اللہ رب رحمان اس کائنات دی اندر بھی عزت عطا فرمان گے۔ اللہ اس بندے نو قبر دے اندر بھی اور یوم حشر دے اندر بھی عزتاں دے نال نوازن گے۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، مولا فرماتے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ جیڑے اس آقا علیہ السلام دے پیغمبر خدا دے لڑ لگ جان گے، آقا دے سنگ جیڑے رل گئے، کائنات اندر دنیا دے اندر میرے پیغمبر دی اطاعت کی تھی، آقا دی فرما برداری کی تھی، انہوں اللہ احکم الحاکمین دنیا اندر بھی کامیابیاں دے نال ہم کنار فرمان گے۔ اور کل قیامت دا دن ہوئے گا، اللہ انبیاء دا ساتھ عطا فرما دیں گے، اللہ پیغمبر دی رفاقت عطا فرمان گے، اللہ نیک لوگ صدیقین شہداء صالحین دا ایک قیامت والے دن ساتھی بنا دیں گے۔ اور لوگوں قیامت والے دن ایک ایسا مقام ہوئے گا، ایک ایسا مرتبہ ہوئے گا جیڑا ملے گا پوری کائنات دے سردار امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو ملے گا۔ بڑے بڑے لوگ نے آدم نبی تو لے کے قیامت تک آن والے سارے انسان معاشر دے میدان اندر جمع ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، اے جھوٹے پیر، اے جھوٹے دعوے کرن والے، اے سارے گدی نشین، اے لوک دے پھر دے نے اپنے اپنے فراڈ، اپنے گناہاں دی شامت دے اندر، اے پسینے اندر شرابور
نے اپنے پسینے دے اندر ڈوب دے پے نے۔ اللہ اکبر اللہ، اتھے رب نفسی دا آواز ہے۔ ہر نبی رب نفسی کہہ رہے ہے، ہر کوئی بڑے تو بڑا، ہر کوئی رب نفسی کہہ رہے ہے۔ جنہ کائنات اندر جھوٹے دعوے کیتے انہاں تے نظری نہیں آنا۔ اللہ اکبر اللہ، او حشر دے دن جدوں توپنے ستونا، کسے پیر فقیر اوتھے نظری نہیں آنا۔ او محشر دے دن جدوں توپنے ستونا، کسے پیر اوتھے نظری نہیں آنا۔ اللہ اکبر اللہ، سارے پیر اے چھپ جان گے، لک جان گے۔ اگر کوئی جا کے انہاں دے سامنے اپنے مرید انہاں نو پیراں نو جا کے پوچھن دسن گے، اے تھے جناب نفسا نفسی دا عالم نے، کوئی کسے دے سامنے دم نہیں مارے گا، کوئی کسے دے سامنے نظرہ نہیں چکے گا، کوئی کسے دی آنکھ دے نال آنکھ نہیں ملائے گا۔ ہر ایک اوتھے نفسا نفسی دے عالم اندرے۔ میں صدقے تے قربان جاواں، ایک میرا پیر ہے، ایک وہابیاں دا پیر ہے۔ او وہابیاں دا پیر جنوں جگاں دا پیر کہا جاندا ہے، جنوں شیما دا ویر کہا جاندا ہے، جنوں رب دا حبیب کہا جاندا ہے، او دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ لوگ مارے مارے پھر دینے، آدم نبی دے وال لوگ جان گے، آدم جواب دے دین گے۔ اللہ اکبر اللہ، تے ہر ایک بندہ اے ہوئی جا کے التجا کر دے، نبی آدم جی تسی ساڑے باپ ہو، اللہ نے توانو نسل انسانیت دا باپ بنایا ہے۔ آؤ نا آج حشر دا دن بڑا سخت ہے، آج معاشر دے میدان دیاں بڑیاں سختیاں نے۔ اللہ دے کولوں دعا کرو، اللہ حساب و کتاب لے لوے، اینا سختیاں تو چھڑا دے وے، اینا سختیاں تو جان بچ جائے، اگے چاہے جہنم دے اندر ہی کیوں نہ جانا پوے۔ اے معاشر دے دن دی سختی، اے گرمی اور نیچے زمین دی تپش جیڑیے، اے دے تو بچ جائیے۔ نبی آدم دے کول لوگ جان گے، نبی آدم بھی جواب دے دین گے، نبی نو دے کول لوگ جان گے، نو نبی بھی جواب دے جان گے، نبی ابراہیم دے کول جان گے۔ ہر نبی اپنا اپنا عذر پیش کر کے تے اپنی اس قوم نو موڑ دے گا۔ انسانیت ماری ماری پھر دیئے، لوگ انج کر کے شرمندہ نے، اپنی کیتیاں دے اندر لوگ شرمندہ نے، اپنے گناہاں دے عذاب اندر۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ تے حشر دا معاملہ اتنا ہی سخت ہو چکے ہیں، آندے نے ہے حشر تے معاملے بہت مشکل، تلسی نقد سودا تے نا ادار ہو سید، ساک سین کرابتاں سب ختم تھی سن، کوئی کسے دا نا غم خار ہو سید۔ آجا بیلیا چھوڑ بدیاں تین جوڑ نیکیاں، اوے آجا بیلیا چھوڑ بدیاں تے جوڑ نیکیاں، جنہ اوتھے تیرے عملان دے وچ نال جوڑ ہو سی، تے زوئیں ظلم دے نال نہ جوڑ دنیا، ونڈ لینیاں وارسانے ٹیریانی، اکلڑے قبر دے وچ پینا سجنا، اکلڑے قبر دے وچ تو پینا سجنا، کسے نہ لینیاں خبراں تیریاں نیند، آہونے سچی کر توبہ، اے نفع مند نصیحتاں میریاں نیند۔ اللہ فرماتے نے من ذا الذی یشفع عنده
إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه۔ اے آیت الکرسی جڑی ہر روز پڑھ دیو نا، رات نو سون لگیاں پڑھیا کرو، نماز فرض تو بعد پڑھیا کرو، اللہ توفیق عطا فرمائے۔ اس آیت الکرسی دے اندر اللہ رب رحمان فرما رہے نے کہ لوگوں اس کائنات اندر دعوے کرنے والے قیامت والے دن سارے آندے دعوے جھوٹے ثابت ہو جان گے۔ وہ کون بندہ ہوئے گا جیڑا تہاڈی سفارش کرے گا لیکن رب کائنات دی اجازت تو بغیر اوتھے کوئی دم نہیں مار سکے گا۔ اللہ احکم الحاکمین دے اذن تو بغیر اوتھے نبی بھی اپنی نظرہ نہیں اٹھا سکن گے۔ اس واسطے دوستا اور میرے ویرا، میرے بزرگوں، میرے برادر، آؤ پیغمبر علیہ السلام نو اپنا مرشد اعظم، قائد اعظم، رہبر اعظم اور اپنا پیر من لئیے۔ اس واسطے قیامت والے دن پیر نے کم آنے تے شیمہ دے ویر نے کم آنے، اور بدر منیر نے کم آنے، وہابیاں دے پیر نے کم آنے، جیدہ نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام دی حدیث مبارک ہے، اور ابو سعید خضری رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی، جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، اور مختلف الفاظ دے نال، دوسرے الفاظ دے نال مسلم دے اندر حدیث موجود ہے۔ آپ علیہ السلام نے فرمایا ہے سارے نبیاں دے وال لوگ جان گے، سارے نبی جواب دے دیں گے، بالآخر میں محمد دا مشورہ دیتا جائے گا، میرا نام پیش کر دیتا جائے گا۔ سارے نبی اپنی اپنی امتاں نو نال لے کے، سارے نبی اپنی قوماں نو نال لے کے، امت محمد بھی میرے کول آئے گی، میں رب رحمان دے محبوب دے کول آئے گی۔ اللہ اکبر۔ اللہ آقا فرماندے نے میرے والا کے لوگ سفارش دے واسطے التجا کرنگے، مقام شفاعت دے واسطے اللہ رب رحمان نے مینوں اعزاز عطا فرمایا ہے۔ اللہ میریاں سفارشاں قبول فرمانگے۔ شفاعت کبرا قیامت والے دن سب تو پہلے کرنی ہے تے میرے امام کائنات نے کرنی ہے، امام الانبیاء نے کرنی ہے، وہابیاں دے پیر نے کرنی ہے۔ محمد کہو صلی اللہ اور شفاعت دے حقدار بن جاؤ۔ میرے پیغمبر دے درود محبت دے نال پڑھو، پیار دے نال درود پڑھو۔ میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے من صلی علیہ ہین یصبح عشرا وہین یمسح عشرا۔ آقا فرماندے نے جس بندے نے اپنی زندگی دی اندر صبح دے ٹائم تے 10 مرتبہ میں محمد دے درود پڑھنا شیوا بنا لیا، شام نو بھی 10 مرتبہ میرے تے درود پڑھ دا رہا، اپنی زندگی دے اندر جن نے اس عمل نو اپنا لے ہیں، اوے رائے ونڈ دے باسیو، اردہ گرتوان والے ہو، پائی ساکھ پٹی دی دعوت آنے والو، سیرت امام الانبیاء کانفرنس دی اندران والے ہو، آؤ سیرت امام الانبیاء کانفرنس دا اے پیغام نوٹ کر لو۔ میرے آقا فرماندے نے جیڑا صبح دے ٹائم تے 10 مرتبہ، شام نو میں محمد تے 10 مرتبہ درود پڑھ لیندا ہے، قیامت والا دن ہوئے گا، اس بندے دی سفارش اس بندے دی شفاعت میں محمد کرانگا، میں انہوں بازو تو پکڑ کے اللہ دی جنت اندر لے جاواں گا۔ لوگ آنگے میرے آقا علیہ السلام دے کول آکے میرے پیغمبر نو شفاعت واسطے التجاواں کرنگے، ہاں ہاں کیوں نہ میرے آقا نو سفارش واسطے آکے لوگ آکھن اللہ احکم الحاکمین نے پوری کائنات دا امام جو بنایا ہے، امام الانبیاء جو بنایا ہے، کتے لکھے ہے؟ اللہ فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔
اور لوگوں میں اپنے محبوب نو خاتم الانبیاء بنا دیتا ہے، امام الانبیاء بنا دیتا ہے، امام کائنات بنا دیتا ہے۔ کون؟ اعظم پیر محمد سرور، کہو صلی اللہ علیہ وسلم۔ میرے تو بعد انشاءاللہ بڑا جاندار بلبل قرآن قاری خالد مجاہد صاحب انشاءاللہ خطاب فرمان والے نے، میں تو انہوں بیدار کرنا چاہنا، ذرا محبت دا ثبوت دیو۔ اعظم پیر محمد سرور، بولو بولو، اعظم پیر محمد سرور تے رہبر کل جہان، سونا نام تے سونی صورت او نبیاں دے وچ جگانا، خیر الناس محمد عربی صلی اللہ، خیر الناس محمد عربی او شہر مدینے والا، مشرق مغرب تائیں جس نے کیتا ہے نور اجالا، تے سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد نہ کوئی، ایسے سونے محمد اتے ختم نبوت ہوئی۔ اللہ فرمان دینے والا یشفعون الا لمن ارتضی، وہ کونین جدے واسطے سفارشاں ہونگیاں، وہ کوئی بندہ ہوئے گا جدے تے اللہ رب رحمان راضی ہونگے، جدی سفارش نو اللہ رب رحمان نے قبول کرنا ہے، جدے حق دے اندر سفارشاں قبول ہونگیاں، وہ لوگ نے جڑے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت ایمان لے کے آن والے، امام الانبیاء کانفرنس دی صورت اندر سیرت محمد سیرت النبی کانفرنس جان والے، اور اسی طرح میرے پیغمبر دی زندگی میرے آقا دی شریعت نو اپنان والے، اطاعت مصطفیٰ دی اندر اپنی خوشیاں غمیاں گزارن والے، وَلَا يَشْفَعُونَ إِلَّا لِمَنِ ارْتَضَىٰ، اس زمرے اندر وہ لوگ آنگے کہ جنہ دے واسطے سفارش نو اللہ پسند فرمانگے۔ میرے آقا علیہ السلام دے کو لوگ آئے نے، آدم آئے، نو آئے، ابراہیم آئے، موسیٰ کلیم اللہ، عیسیٰ رحیم اللہ، ایوب یونس ہود لائے، اللہ دے سارے نبی کائنات دی ساری انسانیت میرے آقا علیہ السلام دے کول آ گئی ہے۔ آقا فرمان دینے چلو میں تواڑیاں سفارشاں کرنا، اے اللہ نے مقام میرے حق اندر رکھے ہے، کیونکہ قرآن نے بھی اعلان فرما دیتا ہے۔ اللہ فرما دینے وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ سبحان اللہ سبحان اللہ، آپ علیہ السلام دے نال مقام محمود دا وعدہ رب رحمان نے فرما لیا ہے، اور مقام محمود میدان محشر دے اندر ایک بہت بڑا بلند و بالا مقام ہوئے گا۔ انج سمجھو میدان محشر دے اندر اللہ دے عرش دے سامنے انج سٹیج لگیا ہوئے گا، پوری کائنات دی انسانیت جیڑی ہے اس سامنے ہوئے گی۔ میرے پیغمبر علیہ السلام نو اللہ مقام عطا فرمان گے، مرتبہ مقام عطا فرمان گے۔ آقا علیہ السلام دے نال مقام محمود دا وعدہ ہو چکی ہے۔ آدم نبی تو لے کے پوری انسانیت میرے آقا دے کول آئے گی، آقا دے سامنے التجا کرے گی، آقا اپنی امت نو لے کے ٹور پہن گے، آؤ میں سفارشاں کراں۔ اللہ اکبر اللہ، ایتھے آپ علیہ السلام دے پیچھے پوری کائنات چلے گی۔ آدم میرے آقا دے پیچھے ہونگے، نوحی میرے پیغمبر دے پیچھے
پیچھے ہونگے، ابراہیم میرے آقا دے پیچھے پیچھے چل دے ہونگے، موسیٰ کلیم اللہ میرے آقا دے پیچھے چل دے ہونگے، ابراہیم میرے پیغمبر دے پیچھے چل دے ہونگے، اسماعیل میرے پیغمبر دے پیچھے ہونگے، حضرت عیسیٰ میرے پیغمبر دے پیچھے ہونگے، حضرت ایوب میرے پیغمبر دے پیچھے ہونگے، ہود میرے پیغمبر دے پیچھے ہونگے، داؤد میرے پیغمبر دے پیچھے ہونگے، سلیمان میرے پیغمبر دے پیچھے ہونگے، ساری کائناتی خدائی ایک پاسے ہوئے گی، میرے محمد دی مصطفیٰ ایک پاسے ہوئے گی، اللہ اکبر اللہ تے نقشہ ہوئے گا، میرے آقا مقام محمود دے آکے اللہ دے سامنے سجدے اندر گر جانگے، اللہ اکبر اللہ۔ دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گناہگارانو میرے جے گناہگارانو اوتھے تیرے جے گناہگارانو میرے آقا نے سینے لا لینا، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اوتھے کل نبیاں جدوں نہ کرنی میدان محشر دے اندر، اوتھے کل نبیاں جدوں نہ کرنی میرے پیر نے بس اوتھے ہاں کرنی، اوتھے کل نبیاں میرے آقا نو، اوتھے کل نبیاں تیرے آقا نو، اوتھے کل نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینا، اوتھے اڈیاں چک چک لوکی ویکھن گے، اوتھے اڈیاں چک چک لوکی ویکھن گے، او شانہ والا کون آیا، او شانہ والا کون آیا، جس دن میرے آقا نے بسم اللہ پڑھ کے چنڈا حمد والا اٹھا لینا، دن حشر نو سجدے کر کر کے میرے آقا نے رب نو منا لینا، ساری امت دے گناہگارانو میرے پیر نے گھٹ کے سینے لا لینا، اوتھے کوثر دا ایک حوض ہو سی جتھے سونا جلوہ افروز ہو سی، جنوں مل گیا جام کوثر دا، جنوں مل گیا ایک کٹ کوثر دا، انہوں رب نے بھی اپنا بنا لینا، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، ساری امت دے گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینا، بڑا جاندار جملہ ہے، بڑا شان والا جملہ ہے، او میں منے جنت بہت سونی، رب ارض و سما دی قسم ہے، او جنت جنتی نہیں جدے اندر میرے محمد دا دیدار نہیں، او جنت جنتی نہیں جدے اندر سب تو پہلے آمنہ دے لال نہ جان، او جنت جنتی نہیں جدہ دروازہ کوئی ایم پی اے کھلائے، جدہ دروازہ کوئی ایم این اے کھلائے، جس جنت دا دروازہ کوئی دنیا دا کتا کھلائے، میں انہوں جنت نہیں ماندا، میں انہوں جنت ماننا جدہ دروازہ کھلانے دے آمنہ دے لال نے کھلانے،
میں منیا جنت بہت سونی پر اس دن اس تے عروج ہو سی کس دن جس دن اس جنت وچ میرے آقا نے اینا سن یاراں دے ڈیرا لا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آؤ نا ذرا دس دیواں آخری باتاں کر دیواں اوہ مقام شفاعت اندر میرے آقا دا مقام امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے بخاری دی روایت ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے رائے ونڈ دا کوئی بھی باسی میر محمد ستو کی دا کوئی بھی باسی پتو کی دا کوئی بھی مسافر اور لوگوں کائنات دے چپے چپے تھے جتوں تک میرے آقا دی رسالت پہنچ چکی ہے کوئی مقام کوئی جگہ کوئی بستی کوئی نگر کوئی گلی ایسی نہیں کوئی زمین دا چپا ایسا نہیں جتھے میرے پیغمبر دا نام نہیں پہنچیا وہ تھا نہیں جتھے میرے محمد دا نام نہیں آقا علیہ السلام فرمان دینے اذان دے اندر مؤذن جدوں اللہ اکبر پڑھ دائے سنن والا اپنی جگہ تے بیٹھ کے کوئی کھڑا تے کھڑا میرے اے مؤذن دی اذان دے کلمات نو رپیٹ کر لے دورا لوے اذان دا جواب اذا سمعتم المؤذن فلیقولوا مثل ما یقول ثم صلوا علیہ آقا فرمان دینے جن نے اذان سن کے او دا جواب دیتا جواب دین تو بعد جس بندے نے میں محمد تے درود پڑھ لیا درود کیڑا ہے اللہم صلی علی محمد پڑھ لو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید جنہیں درود پاک پڑھ لیا آقا فرماندے نے حلت لہو شفاعتی یوم القیامہ اس بندے دی شفاعت میں محمد تے واجب ہو گئی او لوگو آپ علیہ السلام نو پیر پڑھ لو اپنا امام تے مرشد آقا کائنات بنا لو سیمہ دے پیر ویر نو اپنا مرشد بناؤ وہابیاں دے پیر نو اپنا مرشد بناؤ سیرت امام الانبیاء کانفرنس دا آج پیغام نوٹ کر کے لے جاؤ اپنے سینے اور اپنے دل دماغ دیاں تختیاں دے منقش کر کے لے جاؤ کائنات دی اندر جیڑا بندہ میرے آقا نو رہبر مننے گا میرے آقا نو پیر مننے گا میرے آقا نو اپنا مقتدا مننے گا اپنا رہنما مننے گا وہ بندہ کائنات دی اندر کامیاب ہوئے گا وہ بندہ کائنات دی اندر افضل دی اللہ اس واسطے رب العالمین نے میرے پیغمبر نو میرے پیر و مرشد نو وہابیاں دے پیر نو افضل بنایا ہے اللہ بنایا ہے آپ دا پیدا ہونا بھی اللہ آپ دی نبوت بھی اللہ ختم نبوت بھی اللہ آپ دی کتاب قرآن بھی اللہ آپ دا سینہ بھی اللہ آپ دا پسینہ بھی اللہ آپ دا مکہ بھی اللہ آپ دا مدینہ بھی اللہ آپ دی شریعت بھی اللہ آپ دی کتاب بھی اللہ آپ دی ذات بھی اللہ آپ دی بات بھی اللہ میرے پیغمبر دی ہر ادا اللہ اس واسطے میرے پیغمبر علیہ السلام نو پیدا کر کے مرتبہ